بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، پنجابی کہانی وچ تہانوں خوش آمدید آکھنے آں۔ ویورز، اج دی سٹوری اس طرح ہے کہ اک بڑا ظالم تے سفاک بادشاہ سی، اوہدا ناں سی ابو جعفر المنصور۔ اوہ اپنے دربار چ بیٹھا ہے تے اک مکھی بار بار آ کے اوہدے منہ تے بیٹھدی ہے، اوہنوں اڈاندا ہے، فیر گھم کے فیر آ کے منہ تے، فیر گھم کے فیر منہ تے، اوہ بار بار اٹھاندا ہے۔ اکتایا تے الجھیا ہویا، بڑا غصے چ، بڑا غضبناک کوئی بندہ ہوندا تے اوہدے شاید اوہ دھون لوا چھڈدا، لیکن مکھی نوں نہ اوہ پھڑ سکدا سی، نہ کچھ کر سکدا سی۔ اسے دوران ویورز، ایہدا اک باڈی گارڈ یا چوبدار یا ایہدا سیکیورٹی دا بندہ آن کے آہندا ہے کہ امیر المومنین، مقاتل بن سلمان بلخی، ایہہ اک تابعی سن، 8ویں صدی عیسوی دے، ایہہ مفسر سن۔ قرآن مجید دی تفسیر انہاں کیتی سی، اس تفسیر دا ناں سی تفسیر مقاتل۔ بلخ بخارا توں تعلق سی انہاں دا۔ تے انہاں دا اک نام سی اور ہے وی بڑے جلال والے سن، ڈردے ڈردے وی نہیں سن کسے کول۔ جدوں خلیفہ نوں پتہ لگا کہ مقاتل آئے نیں بغداد چ، اینی دور دا سفر کر کے، تے ایہو جیہے نیک لوکاں نال ملنا جیہڑا سی نا، ایہہ خلیفہ جیہڑے ہوندے سن یا بادشاہ ہوندے سن، اوہ انہاں لوکاں نال یس رکھدے سن، کیونکہ انہاں دے نال اک رائے عامہ ہوندی سی۔ ایہنے کہیا کہ جدوں اپنے فارغ ہو جان، میں تے جا نہیں سکدا انہاں دے جلسے یا جلوس یا کسے وی محفل چ، تے تسی انہاں نوں ایتھے لے آیو۔ انہاں دا ادب کراں گے، اکرام کراں گے، کوئی دعا لواں گے، کوئی سمجھ لواں گے، کوئی نصیحت لواں گے۔ اسے سلسلے چ اوہنے بندے گھلے سن، اوہ بندے لے کے آ گئے سن۔ حضرت مقاتل بن سلمان رحمۃ اللہ علیہ بلخی تشریف لے آئے دربار چ، تے بادشاہ ابو جعفر منصور آکھدا ہے کہ مقاتل، کی حال ہے تہاڈا؟ انہاں کہیا، جی ٹھیک ٹھاک ہاں۔ انہاں کہیا کہ میں تہاڈے کول اک سوال پچھاں، جواب دوو گے؟ انہاں کہیا، امیر المومنین، پچھو۔ انہاں کہیا، مینوں ایہہ دسو کہ اللہ تعالیٰ نے مکھی نوں کیوں پیدا کر چھڈیا؟ ہن اوہ مکھی تے بار بار بہن ڈئی سی منہ تے، تے اوہ بڑا چڑچڑا جیہا ہویا سی۔ اوہ میں تہانوں دسیا اگے کہ جس طرح اوہ بڑے اوہ وی جلالی سن، اوہ وی نہیں ہن کوئی حساب کتاب ایڈا کوئی سر تے سوار کردے۔ اللہ دے لوک جیہڑے ہوندے نیں، اللہ والے بندے کدوں ڈردے ڈردے نیں کسے کولوں؟ اوہ آہندے نیں کہ امیر المومنین، اللہ تعالیٰ مکھی اس واسطے پیدا کیتی کہ جیہڑے اللہ دے بندے متکبر تے مغرور جان نا، پر انہاں نوں اوہ کاچ لیان لئی اللہ تعالیٰ نے مکھی جیہڑی نا تخلیق کیتی ہے۔ ہن ایہہ گل سن کے تے اوہ بڑا اک دم اوہنوں اوہ ہیبت ناک ہوندا ہے فیر، پر اوہنوں سوچدا کہ ایہہ تے بڑا وڈا بندہ ہے، میں کوڑے لوا نہیں سکدا، کچھ کہہ تے سکدا نہیں، ایویں دنیا ساری بغاوت چ کھڑی ہو جائے گی۔ تے اک دم نا اوہ انہاں دا رعب تے انہاں دا دبدبہ اوہدے تے آ جاندا ہے تے چپ کر کے نا تے آہندا کہ حضرت، نال ہی اپنا لہجہ بدل لیندا، آہندا، حضرت، مینوں کوئی نصیحت تے کرو، تہانوں اس واسطے تہاڈا قیمتی ٹائم توں تہانوں ایتھے کوئی تہانوں مدعو کیتا ہے، تہانوں زحمت دتی ہے۔ تے حضرت مقاتل بن سلمان رحمۃ اللہ علیہ بلخی فرماندے نیں کہ بادشاہ امیر المومنین، اکھاں ویکھیا واقعہ اے، اکھوں ویکھی نصیحت کراں یا سنی سنائی نصیحت کراں؟ بڑی وڈی گل سی، بادشاہ نوں بڑی دلچسپی پیدا ہوئی۔ کہندا ہے کہ حضرت، ویکھو نا، اکھیں ویکھی چ تے جھول ہوندا نہیں، اکھوں ویکھی چ تے کوئی شک شکوک دے ہوندے نہیں معاملات، تے کناں سنی دا کی پتہ ہوندا کنے کہ سچ دسیے کہ نہیں دسی۔ تسی مینوں اکھاں ویکھی دی کوئی نصیحت کرو۔ حضرت مقاتل بن سلمان رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ امیر المومنین، حضرت عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ، جدوں انہاں دا آخری وقت آیا نا، تے انہاں دا کل ترکہ جیہڑا سی نا، اوہ سی 18 دینار۔ 9 دینار لگ گئے انہاں دی تجہیز و تکفین تے، انہاں دی قبر کشائی تے، کفن وغیرہ تے۔ باقی دے جیہڑے 9 دینار سن، اوہ 11 بیٹیاں تے بیٹیاں چ اللہ تعالیٰ دے حکم نال، شریعت دے حکم نال حضرت عمر بن عبدالعزیز دے تقسیم کر دتے گئے۔ عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ توں بعد فیر یزید بن عبدالملک، فیر ہشام بن عبدالملک۔ ہشام بن عبدالملک دے وی 11 بیٹے سن۔ انہاں نوں ہر اک بیٹے نوں 10-10 لکھ دینار ورثے چ ملیا۔ ہشام بن عبدالملک ویورز بنو امیہ چ حکومت سب نال زیادہ کیتی 20 سال عبدالملک بن مروان نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ 19 سال کیتی، اور اس توں بعد تیسرا وڈا خلیفہ جیہڑا ہے ہشام سی، ایہنے وی 19 سال حکومت کیتی سی۔ اور جدوں بنو عباس نے ٹیک اوور کیتا، تے فیر انہاں نے جیہڑے آڈٹ کیتے تے انہاں وچوں صرف ایہہ بندہ نکلیا، یا حضرت امیر معاویہ سن یا ایہہ سی، جیہدا دفتر چٹا صاف ستھرا سی کہ اوہ چ کوئی کرپشن، کوئی اک لفظ وی بے ایمانی دا نہیں سی ہیگا۔ ایہہ بنو عباس نے فیر جیہڑی کیتی سی نا پڑتال، جیہڑے اوہدے دشمن سن، انہاں نے دسیا کہ نہیں بھئی ہشام نے کوئی غلط کم نہیں کیتا، کوئی ملک دی دولت لٹی نہیں۔ ہاں، تبادلے کردا رہیا، سزاواں دیندا رہیا، اوہ اک علیحدہ چیز، لیکن کرپشن نہیں سی۔ اچھا، اس بندے دی اولاد جیہدے 11 پتر ہون ہشام دے، انہاں 11 پتراں نوں اوہدے جائز وراثت چوں 10-10 لکھ دینار 11 منڈیاں نوں مل گئے۔ امیر المومنین، اگلی گل جیہڑی سب نالوں وڈی سنن والی، سمجھن والی، اوہ ایہہ وے کہ میں اپنی اکھاں نال اک دن چ عمر بن عبدالعزیز دے اک بیٹے نے اللہ تعالیٰ دی راہ چ جہاد لئی 100 گھوڑے بمع ساز و سامان صدقہ کیتے، اور میں ہشام بن عبدالملک دے وی اک بیٹے نوں دمشق دے بازاراں چ بھیک منگدے ویکھیا۔ امیر المومنین، ایہہ دوویں اپنے اپنے وقتاں چ تہاڈے توں پہلاں تہاڈے والے تھاں تے سن۔ ویورز، امید کرنے آں تہانوں اج دی سٹوری اچھی لگی ہووے گی۔ اگر ساڈی سٹوریاں پسند آندیاں نیں پئیاں تاں ساڈے چینل سبسکرائب ضرور کر دیا کرو، حوصلہ افزائی ہو جاندی اے۔ پنجابی کہانیاں نوں اجازت دیو۔ اللہ حافظ۔